لو جی، بابا آ گیا چھترے دی کٹنگ کرن۔ کر لئی اے قربانی، ہن قربانی ہو جانی اے۔ قربانی ہون لگی، بابا بورا دین لگا۔ نہیں نہیں، ایہدی ٹنڈ کرن لگے آں بھئی۔ آ بابے بورے نوں پھڑا قینچیاں۔ تائے آودے نوں۔ دھیان نال ہتھ تے نہ مرا، اک اک نہ پھڑاویں، ساریاں پھڑاویں۔ پیڑھی تھلے رکھ لا۔ چھڈ دے توں۔ چھڈ دے توں۔ ایہنوں نہ پھڑن دے۔ جا بابے بورے واسطے چاہ بنوا۔ چل جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بابا چھترے نوں کی کیتا، مست ہو گیا ای۔ آہو۔ بابے نے کوئی پتہ نہیں دم کیتا ایہنوں، جیہڑا مست ہو کے پیا۔ دم نہیں کیتا۔ ہاں۔ آہ جیہڑی ہن لاہن ڈیا نا توں، اس حساب نال اوہدا سکون ہون ڈیا۔ ہیں؟ ظاہر گل اے، ہن اگے تاں ہوا وی نہیں لگدی، ہن تاں ہوا لگو گی سدھی۔ لو جی، اج تہانوں واہگہ بارڈر جھنڈا وکھاواں تے او لگا جے۔ پاکستان والیاں دا لگا جھنڈا تے انڈیا نے ہلے کوئی نہیں لایا۔ سو بارڈر دا نظارہ وی سانوں ایتھے کھلوتے ہی مل جاندا۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت جیہڑا نا کم کیتا ہویا اوتھے۔ تے سٹیڈیم تاں ادھا تاں ایتھوں نظر آ جاندا سانوں۔ انڈیا دا پول نظر نہیں آ رہیا، ہلکا جیہا ادھروں نظر آ رہیا، پر پاکستان دا جھنڈا وی نظر آ رہیا تے پاکستان دا پول وی ادھر بنیا نظر آ رہیا۔ بڑا زبردست ویو ہو جاندا ایتھے۔ پٹھے وڈھے گئے نیں تے بندہ جناب آیا، میں ویڈیو بنوانی آ، ویڈیو بناؤن بندہ آیا وا۔ بنوا لا استاد۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسی سارے ودھیا ہووگے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہوگی، تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ پچھلا تسی دیکھیا ہونا عید دا پہلا دن دا ولاگ، تے اج عید دا دوسرا دن۔ سو ولاگ کر دتا سٹارٹ، تے تہانوں دکھاواں گے اج دی اپنی کی روٹین چلدی اے، کی کم کردے آں، کوئی مہمان آندا، کوئی نہیں آندا، وکھاواں گے تہانوں سارا۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا۔ لو جی، بابا آ گیا چھترے دی کٹنگ کرن۔ کر لئی اے قربانی، ہن قربانی ہو جانی اے۔ قربانی ہون لگی، بابا بورا دین لگا۔ نہیں نہیں، ایہدی ٹنڈ کرن لگے آں بھئی۔ آ بابے بورے نوں پھڑا قینچیاں۔ تائے آودے نوں۔ دھیان نال ہتھ تے نہ مرا، اک اک نہ پھڑاویں، ساریاں پھڑاویں۔ پیڑھی تھلے رکھ لا۔ چھڈ دے توں۔ چھڈ دے توں۔ ایہنوں نہ پھڑن دے۔ جا بابے بورے واسطے چاہ بنوا۔ چل جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہن چھڈ چھڈے کم دوجا، پھیرے ہیرا پھیری۔ کیہڑی ہیرا پھیری؟ او یار، جیہڑی لاؤنا ہجے۔ او آ بھیڈاں نوں ماندے رہے، مڑ کے چھڈتی۔ بھیڈاں، چھترے بڑے منے، بھیڈاں بڑیاں منیاں۔ توں نال آپدا وی کپ چاہ دا بنوا آ۔ اوتھے مناؤن ڈئے سی، جے میں 2 دن لیٹ جاندا نا، فیر مینوں منیا لبھنا سی۔ اچھا۔ ایہہ سگوں چنگا سی، اوہناں نال ای لبھ گیا۔ میں مجھ لین گیا ہاں، اوتھے پا لیایا میں۔ اوئے چنگا جناں دا وی آندا ای۔ 35,000 دا لیا سی، 40 اوہناں مونہوں منگیا سائیاں۔ لے۔ میں ہن ماسی دا منڈا، اوہنوں گھٹ دتے تے تاں وی مارے۔ کڈھ دتا، لے لینا چاہیدا۔ بس ٹھیک ہے۔ دنیا چنا۔ دنیا فوم والے پاسے ہو گئی آ۔ ہاں۔ آپاں کھیلیے۔ تے ایہنوں تاں منا لو پہلے۔ آ اک، اوہنے دا اک آؤندا سی، اوہ تن آ جاندے نیں۔ تے منیاد فیر اوہناں دی بہتی آ ایہناں نالوں۔ نہیں، اوہ سگوں ایہہ سوہنے نہیں بندے ایہدے۔ ایہہ سوہنے بندے سی۔ ہاں۔ ایہدے سوہنے بندے سی ویر۔ آ وی کاکا۔ بابا بورا، جدوں دا بابا ساڈا مر جانا تے توں سانوں اوہ نہیں کھوائی۔ دال؟ دال۔ بھل گئے تسی۔ میں دال تینوں کھوا دیاں گے ایتکاں۔ ہاں؟ آپدی نہ کھوا لئیں۔ آپدی کھوائے گا، لنگر دی کھوائے گا۔ اگے ایہہ بالٹی نا، سنیا بھر کے سانوں ایتھے دے کے جاندے نیں۔ یار، دے جایا کراں گے ہن۔ تے بھیڈاں وی بڑیاں ایہناں رکھیاں۔ تین چار کوئی وقت دے نال رہ گئے۔ ایہہ خربوزے بڑے لاؤندے سی آنڈھ گوانڈھ۔ بڑے اسیں کھادے خربوزے۔ دادا دا پرانا پیشہ ہیگا نا، بھیڈاں مننیاں تے آپدا بکریاں دا وپار کرنا، ایہہ تیرا کم کردا رہیا۔ ہن ایہہ لاندا پھیرے سکوٹر تے۔ تے کنے دن ہو گئے مینوں ملیا ہی نہیں۔ ہاں؟ نہیں ملیا تے توں کیہڑا گھر آ گیا بئی؟ اگے نہیں جاندے گھر؟ آ تے فیر؟ او یار، میں ایہنوں سنیہا دتا سی مامے نوں۔ ہاں، مامے نوں دتا سنیہا۔ آہندا مینوں ملدا ہی رہندا۔ ملدا رہندا ایویں۔ اج مینوں سنیہا دتا تے میں پرسوں فیر ایہدے نال میں سختی نال کہیا، میں کہیا توں نہیں جا سکدا تاں فیر اسیں ڈائریکٹ چلے جاندے آں۔ یار، مینوں ایہہ وی، میں ایدھروں تریا جان ڈیا۔ آہو۔ راتیں مہندی نال عید مبارک لکھو ایہدے تے۔ ہاں بھائی، میں ایدھروں بوہڑاں تھلیوں جان ڈیا ہاں۔ سنا وی ماما، عید مبارک جناب۔ خیر مبارک بچہ، خیر مبارک، خیر مبارک۔ کل آیا ہی نہ، ملیا ہی نہ توں۔ بس توں ستا سا، میں چلا گیا۔ ایہدے پر پتا تینوں، باہر سوں جانا۔ ہاں، میں جو 2 وجے تے اٹھے رات۔ کوٹھی ستے سی۔ آہو۔ ہور واہوا عید لنگھ گئی۔ شکر اللہ دا، بڑا سوہنی لنگھی رب نے۔ چلو۔ بابا چھترے نوں کی کیتا، مست ہو گیا جی۔ آہو۔ بابے نے کوئی پتا نہیں دم کیتا ایہنوں، جیہڑا مست ہو کے پیا۔ دم نہیں کیتا۔ ہاں، ہاں۔ آہ جیہڑی ہن لاہن ڈیا نا اتوں، اس حساب نال اوہدا سکون ہون ڈیا۔ ہیں؟ ظاہر گل اے، ہن اگے تاں ہوا وی نہیں لگدی، ہن تاں ہوا لگو گی سدھی اوہنوں۔ ایڈی تے ہن چڑھی اوہدے تے۔ سردی کتھے لگدی ایہناں نوں؟ تے ہور۔ ہن ایہنوں نوایا جاوے اک وار۔ نہ، میں نہاؤنا نہیں۔ عید تے نہاؤنا۔ ایہہ وی گُر دیاں گلاں نیں۔ ساڈے بچے نہیں کھلوندے، نوا چھڈدے نیں جا کے۔ نہ نوایو۔ نہ وی نہاؤ تے کوئی گل نہیں۔ لو جی، چھترا ویکھو جی، ایہہ پورا کلین شیو ہی ہو گئی ایہدی۔ کیوں، ہن خوش ہیگا جی؟ ہاں، صحیح آ۔ ایہنوں کچھ چرا چرو وی لوو۔ ویکھے تہاڈے پچھے جاندا، پھڑ لے جا نال۔ چل وی منڈیا، آ جا۔ لو جی، اپنا ہو گیا ٹائم چوائی دا۔ گاواں گوواں چھڈ لئیاں نیں، پانی ڈاہن لگے آں۔ تے ماشاءاللہ بتی تے اج آؤندی آ، پر ٹربائن نہیں چلائی ہلے۔ گاواں نوں ڈاہ لئیے پانی، کیونکہ ہن ٹائم ہی جیہڑا نا چینج کر دتا۔ اج عید دا دوسرا دن اے تے ٹائم جیہڑا نا چینج ہو گیا۔ ہن سکون نال لما ٹائم ہی آؤنا۔ دودھی مبارک ہو، چین کور نواں پوا لیا۔ گلالے سیٹ، کیوں نہ تیل بدلائی۔ کیا بات اے، عید تے فیر تیری گل گئی وچ ہی کہ۔ ہاں، بیرنگ۔ عید تے فیر موٹر سائیکل دی ہوئی، کپڑے چینج ہو گئے موٹر سائیکل دے، سیٹ وی پراں پوا لا، اوکھا سوکھا ہو گئے۔ یار، اوہ وی پواواں گے۔ ہن دکاناں کھلن وی کراؤنے نوں، ریپیئر ہی کراؤنے نوں۔ یا اک عید یا تیری موٹر سائیکل منائی یا چاچا مناف منا رہیا ای۔ کنا کڈنا؟ اوہ تاں ڈر دے مارا آیا ہی نہیں ایہنوں، مینوں کتے کم نہ لا لین۔ آئی فین وی آیا لگدا۔ آ فین۔ چل بلا آیا۔ ایہہ وی فین آ گیا اج۔ منہ ہلا لا توں وی۔ عید منا رہیا اے۔ آ چل چھڈ یار فین۔ لے چلیے۔ ہیں، آ جا۔ لو جی، چوائی توں بعد آپاں پہنچ آئے پٹھیاں دے ڈک دے وچ، وڈھاں گے پٹھے۔ تے دبا دب پہلے وڈھ لئیے پٹھے، فیر شام نوں اک دعوت تے وی جانا۔ سو اس وجہ توں ٹائم نال پٹھے وڈھ لینے آں، کیونکہ اس ٹائم لوک زیادہ وڈھ لیندے نیں پٹھے ساڈے وی۔ تے اسیں وی آ گئے آں ڈک چ تے وڈھن لگے آں پٹھے۔ چھوٹا بھرا ریڑھی لے کے آ جاندا تے دبا دب جیہڑا نا وڈھ لینے پٹھے۔ ہن بندے پہنچ آئے نیں نال دے بلوچ دے وڈھن۔ آہو، ساڈے گوانڈھی وی آ گئے نیں پٹھے وڈھن۔ گوانڈھیو، آ جاؤ گانہہ۔ آ جا، آ جا، منٹ مار۔ آہ، گل کتھے ای؟ لو جی، اج تہانوں واہگہ بارڈر جھنڈا وکھاواں تے اوہ لگا جی۔ پاکستان والیاں دا لگا جھنڈا تے انڈیا نے ہلے کوئی نہیں لایا۔ سو بارڈر دا نظارہ وی سانوں ایتھے کھلوتیاں ہی مل جاندا۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت جیہڑا نا کم کیتا ہویا اوتھے۔ تے سٹیڈیم تاں ادھا تاں ایتھوں نظر آ جاندا سانوں۔ انڈیا دا پول نظر نہیں آ رہیا، ہلکا جیہا ادھروں نظر آ رہیا، پر پاکستان دا جھنڈا وی نظر آ رہیا تے پاکستان دا پول وی ادھر بنیا نظر آ رہیا۔ بڑا زبردست ویو ہو جاندا ایتھے۔ پٹھے وڈھے گئے نیں۔ تے بندہ جناب آیا، میں ویڈیو بنوانی آ، ویڈیو بناؤن بندہ آیا وا۔ بنوا لا استاد۔ چلدے آں ڈیرے تے، تے چل کے پٹھے پاؤنے آں تے ہونے آں ویہلے۔ ٹرالیاں دا حال ویکھ لو۔ ایہہ سارا ٹرالا ای تباہ کر لیا۔ ذرا بارشاں دی وجہ سارا ٹرالا تباہ ہو گیا ساڈا۔ ایہہ ٹریکٹر وی چکیا جاندا۔ کڈھ دھوئیں دتے نیں ٹریکٹر دے۔ لو جی، پٹھے پاؤن the time ہو گیا شام نوں۔ پٹھے پا لئیے، فیر اٹھدے آں ویہلے۔ لے وی، مجھاں آ رہیاں نیں پانی پین واسطے۔ یا وی چل، چل، چل۔ ہاں، ہاں۔ چل وی، چل، چل، چل۔ چلی جانے۔ ترار اگے ہو توں، پٹھے نہ جان۔ لو جی، ولاگ دا ایتھے کردے آں۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ اج دے دوجے دن the routine سی، جو کم کیتا کرایا سارا تہاڈے نال سانجھا کیتا۔ سو ولاگ کردے ایتھے اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تاں چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔